پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت تے رہنماواں دی اشتعال انگیز بیان بازی تھی علاقائی امن اور سلامتی بہت زیادہ خطرے دے وچ پی گئی ہے۔ آزاد جموں کشمیر دے اتے بی جے پی رہنماواں دے بے بنیاد دعوے اور بیانات علاقائی استحکام دے واسطے بھارت تے بدھے ہوئے خطرے اور بدنیتی کو ظاہر کر دین۔ آزاد جموں کشمیر دے اتے بھارتی سیاسی اور عسکری قیادت تے غیر ذمہ دارانہ بیان کشیدگی کو ہوا دے رہے ہیں اور خطے وچ تنازعات تے خطرے کو مزید بڑھا رہے ہیں۔ ہندوتوا لیڈراں دے جھوٹے دعوے کشمیر دے تاریخی حقیقت یا قانونی حیثیت کو تبدیل کرنے وچ کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے حق خود ارادیت دی جائز جدوجہد کو دبانے دے واسطے اس طرح دے ہتھکنڈے کر رہا ہے، لیکن بھارت انہاں وچ کامیاب کسی بھی صورت وچ نہیں ہو سکدا۔ بھارتی موجودہ حکومت تے غیر جمہوری اقدامات جنوبی ایشیا دے امن و استحکام اور سلامتی دے واسطے دن با دن خطرہ بڑھتا جا رہا ہے۔ بھارت دی ہردرمی جنوبی ایشیا وچ طویل مدتی عدم استحکام کو پیدا کر رہا ہے۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ جنوبی ایشیا وچ امن دی کنجی مسئلہ کشمیر دے منصفانہ حل دے نال جڑی ہوئی ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اتے اقوام متحدہ دی سلامتی کونسل دی قرارداداں دی بھارت دی خلاف ورزیاں تھی علاقائی اور عالمی امن دونوں کو بہت زیادہ خطرہ ہے۔ پاکستان علاقائی امن اور استحکام دے واسطے اپنی کوششاں جاری رکھیا ہوا ہے۔ بھارت دی عدم استحکام دی کاروائیاں پاکستان دے نال بگڑتے ہوئے تعلقات دی بنیادی وجہ ہے۔ پاکستان سن مسلسل دنیا کو جنوبی ایشیا وچ بھارت تے عدم استحکام دے کردار تھیں باخبر کیتا ہے۔ 1947 کے بعد تھی بھارت جنوبی ایشیا وچ امن کو خراب کرنے دے واسطے ڈٹیا ہوا ہے۔ بین الاقوامی برادری کو خطے وچ پائیدار امن دے واسطے حالات پیدا کرنے دے واسطے بھارت تے اتے دباؤ پایا جانا چاہیے، جبکہ بھارت مسئلہ کشمیر دے حل تھیں نسنے دی کوشش کر رہا ہے اور یہ عالمی قوانین دی سراسر خلاف ورزی ہے اور عالمی برادری دی یہ ذمہ داری بنتی ہے کہ وہ بھارت کو کشمیریاں دا حق دوالنے دے وچ اپنا کردار ادا کرن۔